صحابہ کرام دے بارے 3 گلاں کرنیاں نے. کنیاں گلاں جی بول دے رہا تو 6 بھی ہو سکدیاں نے. سارے مل کے بولو کنیاں گلاں. 3 باتاں انشاءاللہ میں تواڈے پیشے خدمت کرنیاں نے. حقیقت دے اندر صحابہ دا مول اس بندے نے پایا جس بندے دے اندر کم از کم 3 اوصاف نے. اوصاف صحابہ جس بندے دے اندر نے. چلو ایک بد وقت ٹولا ہے او دے تے نصیب چی لعنت ہے نا کہ صحابہ تے انگلی اٹھا کے لعنت ہی کھٹنی ہے. تو یار جی اسی منے ہیں تے صرف جذبات دی حد تک منے ہیں کہ یا ساڈے عمل اندر بھی صحابہ دا کردار موجود ہے. حقیقت اندر صحابہ دا مول انہیں پایا ہے. صحابہ دا قدر انہیں کیتا ہے. صحابہ دا شان انہیں سمجھے ہے. جس بندے دے اندر صحابہ والیاں 3 صفات نے. آئیے میں بلا تاخیر سب تو پہلی صفت دا تذکرہ کرنا. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے لو جی سونے دا سونا نام آئے تے مجمع اندر بہار آ جائے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا. آؤ لوگو جو میں پیغام دینا چاہنا صحابہ جیسے 3 اوصاف اپنے اندر پیدا کرو. صحابہ جیسیاں 3 خوبیاں اپنے اندر پیدا کرو. اس بندے نے صحابہ دا قدر نہیں پایا, صحابہ دا مول نہیں سمجھیا جس بندے اندر صحابہ جیسے اوصاف ثلاثہ نہیں, صحابہ جیسیاں 3 صفات نہیں. سنیے میں قرآن پاک دی روشنی اندر کی پیغام دینا چاہنا. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اگر صحابہ جیسا ایمان لے کے آؤ گے, صحابہ جیسا عمل لے کے آؤ گے, صحابہ جیسا کردار لے کے آؤ گے تو اللہ تواڈے ایمان نو قبول کرے گا, اسلام نو قبول کرے گا. اللہ پاک تواڈے عمل نو قبول کرے گا, اللہ پاک تواڈے ایمان تے اسلام نو قبول کرے گا. آئیے لوگوں میں شان صحابہ تے عظمت صحابہ دے حوالے دے نال جڑا سب نالوں پہلا صحابہ دا وصف بیان کرنا چاہنا. صحابہ نال پیار کر دے ہو تے صحابہ جیسی توحید بناؤ, صحابہ نال پیار کر دے ہو تے صحابہ جیسی توحید دی غیرت پیدا کرو, صحابہ نال بیان کر دیو تے صحابہ دی طرح شرک تو نفرت کرو. الحمدللہ اے جڑا پہلا پیپر ہے نا توحید والا پیپر وصف توحید, اے دی اندر الحمدللہ 100% 100% 100% الحمدللہ ساڑھے 100/100 نمبر نے. دعا کرو اللہ صحابہ دی توحید تے زندہ رکھے, صحابہ دی توحید تے اللہ موت دے کے تے صحابہ تے اہل بیت دا اللہ جنت اندر سانو ساتھ نصیب فرمائے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. آئیے حضرات میں اپنے بیان دا پہلا حصہ بیان کر چکے ہیں. اپنی توحید چیک کرو, عقیدہ چیک کرو, صحابہ جیسا بناؤ. کوئی صحابی ماتمی نظر نہیں آ رہا, کوئی صحابی کلندر نظر نہیں آ رہا, کوئی صحابی جشن والا نظر نہیں آ رہا. سارے صحابہ نے میرے پیغمبر دے مشن کو اپنایا ہے. آئیے جڑی میں دوسری گل کرنی چاہنا, اور جے صحابہ نال پیار کر دیو پھر جتھے نبی پاک دی حدیث آ جائے پھر حدیث دے اگے امام نہ کھڑا کریا کر, حدیث دے اگے فقہ نہ کھڑی کریا کر, حدیث دے اگے نفس نہ کھڑا کریا کر, حدیث دے اگے برادری نہ کھڑی کریا کر, حدیث دے اگے معاشرہ نہ کھڑا کریا کر. حدیث آ جائے تے اپنا ذاتی مفاد نہ دیکھیا کر. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. حدیث آ جائے دیکھی کرنا ہے. سنیے میں صحیح البخاری پڑھ کے سناوا. حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اپنا مکان فروخت کرن دا ارادہ کیتا ہے. مکان دا ریٹ 400 درم لگ گیا ہے, 500 درم لگ گیا ہے. حضرت ابو رافع نے فروخت کرن دا پروگرام بنا لیا. چند دن گزرے, حضرت ابو رافع دے گوانڈی سیدنا سعد رضی اللہ تعالیٰ انہوں پتہ لگا ہے میرا ہمسایہ ابو رافع اپنا مکان فروخت پیا کردا ہے. حضرت سعد آندے نے ابو رافع مکان میں خریدنا چاہنا پر میں دا 400 درم دیاں گا تے توڑ توڑ کے دیاں گا, یک مشت نہیں دے سکدا, اکٹھا یک بارگی نہیں دے سکدا. ایدہ میں 400 درم دیاں گا, ریٹ توڑ توڑ کے دیاں گا, یک بار نہیں تقسیم کر کے قسطاں اندر دیاں گا. حضرت ابو رافع فرماندے نے ساتھ مینوں تے 500 درم ملدا ہے, لیکن میں نبی علیہ السلام دے کولوں سنیا ہے آپ دی حدیث ہے جدوں مکان فروخت کرو ادوں اپنے ہمسائے تے اپنے مکان نو پیش کرو. اگر وہ رکھے تے پھر غیراں نو فروخت نہ کریا کرو, پھر دوسرے نو فروخت نہ کریا کرو. تسی 400 درم دے رہے ہو, وہ بھی
تسی قسط اندر تقسیم کر کے دے رہے ہو، جا ساتھ میں اپنا مکان 400 درہم اندر توانو فروخت کرنا، 100 درہم جیڑا ہے میں رسول اللہ دی حدیث تے قربان کر دینا وا۔ یار اسی 100 درہم کی چھڑنا ہے۔ ادھر میرے حال ویکھیو، میں کسی نہ نتیجے تے پہنچنا چاہنا، جڑا میں 3.5 گھنٹے دا سفر کیتا ہے نا، مائنڈ نہ کریو، نہ تے مینوں تواڈے نعرے چاہیے نے، نہ مینوں تواڈی سبحان اللہ چاہیے، اللہ دا واسطہ ذرا غور کرنا، میں 100 درہم کی چھڑنا ہے، یار اسی 100 درہم کی چھڑنا ہے، میں دیہاڑی کوئی 38 ٹیلی فون سننا حاجیاں دے، 38 ٹیلی فون سننا نمازیاں دے، 38 ٹیلی فون سننا دینداراں دے، انہاں دے گھراں دی حالت کی ہے؟ تیانو وراثت چوں ویسے ہی محروم کر دیتا ہے۔ سکا پرائے نمازی یہ دیندار ہے، بہن دا حق مار کے بیٹھا ہے، بیٹیاں دا حق مار کے بیٹھا ہے۔ آجی صاحب میں نے چند دن پہلے ایک بچی دا فون آیا، انہیں کہا قاری صاحب میرے نکاح نو 15 سال ہو گئے نے، میرے خامد نے میرا حق مہر نہیں دیتا۔ میرے پیارے بھائیو، صرف احادیث سنو نہیں، احادیث تے عمل کرو، احادیث تے اپنی زندگی پیش کرو۔ آئیے میں ایک حدیث سنا کے ایمان تازہ کرا، میں صحیح البخاری اندر کی پڑھے ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث بیان کی تھی ہے، آپ نے فرمایا صحابہ مینوں جہاد واسطے پیسے چاہیے دینے، یا ویسے مینوں دین اسلام واسطے پیسے روپے درہم و دینار چاہیے دینے، پیغمبر نے اعلان کیتا ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سن گئے، کوئی ستو لے کے آ رہے ہیں، کوئی کھجوراں لے کے آ رہے ہیں، کوئی درہم و دینار لے کے آ رہے ہیں۔ ایک میرے نبی پاک دا صحابی ہے تے بڑا غریب ہے، بڑا ہی غریب ہے، سوچی پہ گیا گھر اندر ہے ہی کچھ نہیں تے نبی پاک دی خدمت اندر کی پیش کراں، آندا ہے کوئی نہیں ہے جے 1-2 دن باقی نے، رات آ رہی ہے، کسے باغ اندر جا کے مزدوری کر لاں گا، جڑی مزدوری آئے گی نبی پاک دی خدمت اندر پیش کر دیاں گا۔ رات آئیے، توجہ بھئی، رات پئیے تے یہودی دے باغ اندر ٹر گئے، تے یہودی نو جا کے آندے نے ساری رات میں تیرے باغ اندر مزدوری کرنا، ساری رات میں تیرے باغ اندر کھجوراں دی دیکھ بھال کرنا، تیرے باغ دا پھل اتارنا، صبح جدوں ہوئے خالی نہ لٹائیں، جو سرد ہے منو مزدوری دے دیں ہے، میں مزدوری اپنے نبی پاک نو جا کے دینی ہے۔ حدیث سنی ہے نبی علیہ السلام دے کولوں، تے ساری رات نبی دا یار یہودی دے باغ اندر مزدوری پیا کردا ہے، پھل پیا چندا ہے، پھل پیا اتاردا ہے، پھل دی صفائی ستھرائی پیا کردا ہے، یا باغ دی کانٹی چھانٹی پیا کردا ہے۔ جدوں صبح طلوع ہوئی تے یہودی نے اینیاں ک کھجوراں اس صحابی نو دے دتیاں نے، توجہ فرمانا میں حدیث پاک اندر پڑھیا ہے، اے تھوڑیاں جیاں مٹھی بھر کھجوراں لے کے وہ صحابی نبی علیہ السلام دے کول آ گئے تے آ کے کہنے لگے اللہ دے نبی میرے عطیے نو تھوڑا نہ سمجھیا جے، ساری رات میں یہودی دے باغ اندر مزدوری کردا رہا۔ توجہ فرمانا اینج نبی علیہ السلام نے کھجوراں نو وصول کیتا ہے، آپ نے فرمایا صحابہ اینج ٹھیر دی نکر چ جا کے نہ سٹیا جے، سارے ٹھیر تے میرے صحابی دیاں کھجوراں نو کھلار دیو تاکہ اللہ اس ٹھیر نو برکتاں والا بنا دے۔ تواڈے مسلک نو تواڈے وقت دی ضرورت ہے، تواڈے مال دی ضرورت ہے۔ سیدنا صدیق دی صداقت تے حملہ ہے لیکن تینوں تیری ڈیوٹی محبوب ہے۔ سیدنا عمر دی عدالت تے حملہ ہے، تینوں تیرا کاروبار محبوب ہے۔ سیدنا عائشہ دے حیا تے حملہ ہے، تینوں اپنی جاب محبوب ہے۔ لوگو اسلام واسطے، مسلک واسطے مال بھی خرچ کرو، وقت بھی خرچ کرو، اپنے پروگرامہ دی حاضری بہتر تو بہتر کرو، اپنے دل اندر کشادگی پیدا کرو، مسلک تے تن من دھن لٹاؤ۔ اے صحابہ اکرام دے نال محبت تے وفا دا تقاضا ہے۔ نبی پاک دا صحابی پیغمبر دی حدیث دی خاطر ساری رات یہودی دے باغ اندر مزدوری کردا رہیا ہے۔ آؤ وقت آ گیا ہے، مدارس تے خرچ کرو، وقت آ گیا ہے، مسلک تے خرچ کرو اور تن من دھن قربان کرو۔ کیوں؟ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ایک صحابی نے نبی پاک دی سنی، توجہ رکھو یار گل سنو، حدیثاں سنانا بھی کوئی کمال نہیں، حدیثاں صرف سن لینا بھی کوئی کمال۔ میں اپنے ایک گھنٹے دے خطاب اندر 35 حدیثاں بیان کرنا، تسی 35 حدیثاں سن دے ہو، پتہ تے ادوں لگنا جدوں کل دا سورج چڑھنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لا تسبن احد، بھئی اج تو بعد کسی نو گالی نہیں دینی،
تے صحابی نے کیا کیا آدھنے فما سبب تو بادہ حرن ولا عبدن ولا بیرن ولا شاتا. نبی پاک دی حدیث سنی آئی تو بعد گالی نہیں دینی. رب نو گواہ بنا کے کہنا انسان تے انسان ہے. میں نبی پاک دی حدیث سن کے کدی حیوان نو بھی گالی نہیں دیتی. یار کیڑا بندہ جڑا میرے مجمع اندر اس بات دا عہد کرے تو انو کسے مولانا صاحب نے حدیث نہیں سنائی بینک اندر سود لین والا بھی سود خور ہے, سود تے پیسے دین والا لین والا سود خور ہے, پر نبی علیہ السلام نے فرمایا سب نالوں زیادہ گندا سود خور انسان ہوئے جیڑا کسے مسلمان دی غیر موجودگی اندر او دی عدم موجودگی اندر او دی عزت تے حملہ کر دے, او دی کردار کشی کر دے. نبی پاک نے فرمایا سب نالوں زیادہ گندا سود خور ہے. آواز بیٹا سادہ نہ مولوی دی عزت محفوظ ہے نہ اللہ دی قسمیں کئیاں بندیاں دا محبوب مشغلہ ہے. اس مولوی تے انگل چک عہدے تے چک عہدے تے چک ایڈا تو دین دا ٹھیکے دار ہے تے جا کے او دے کولوں دی اصلاح کر. کنے نبی پاک دی حدیث میں سنی فرمایا جڑا بندہ کسے مسلمان دے عیب تے پردہ پائے انہیں کسے لڑکی نو چھیڑیا ہے ایدے کولوں چوری ہو گئی ہے ایدے کولوں وعدہ کاٹا ہو گیا ہے انہیں ننگے ہاتھوں انہوں پھڑ لیا ہے شریعت میں انہوں تے انہوں اجازت نہیں دیندی میں کسے غیر نہ ڈسکس کراں. میں جب سے اپنیت گرنا چاہنا بدبخت ہو یوٹیوب تے جڑے ایہو جے سکینڈل چار دے جے اور تو انہوں مرنا بھول گیا جے دے کلو ایک بدی ہوئی ہے گناہ ہویا ہے کوئی ایہو جے معاملہ ہویا ہے انہیں گناہ کر کے پتہ نہیں رب کلو اپنا گناہ بھی نیکی بنا لیا ہے. لیکن بدبختہ تو قبر تک جان تک اپنی قبر نو کالا کرتا رہے ہیں اور قبر تک گناہ تیرے تک پہنچتا رہے گا. کسے دی بدی بدکاری دی خبر پھیلانا بدی کرنا لو بڑا جرم ہے. میرے پیارے بھائیو ادھر دیکھو تو انہوں رفع الدین مبارک ہوئے تو انہوں آمین بالجہر مبارک ہوئے پیروں دے نال پیر ملا کے کھڑا ہونا صف دی درستی مبارک ہوئے. لیکن جتھے نبی پاک دی حدیث آ جائے اپنے اخلاق بہتر کرو اپنی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. صحابہ نال پیار کر دے ہو تے صحابہ جیسی توحید اپناؤ, صحابہ دی طرح شرک دا رد کرو, صحابہ دی طرح اپنے عقیدے دی اندر عقیدے توحید دی غیرت پیدا کرو. جے صحابہ نال پیار کر دے ہو جتھے پیغمبر دی حدیث آ جائے پیغمبر دی حدیث تے زداں چھوڑو, اخلاق بہتر کرو, کردار بہتر کرو, رویے بہتر کرو. صحابی آندے نے میں اس تو بعد انسان تے انسان ہے, میں کسے حیوان نو بھی گالی نہیں دیتے. نبی پاک دی حدیث تے مر مٹ جانے والے. اچھا میں ایک اور روایت سنانا صحیح مسلم دی. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو مسجد نبوی اندر نماز پڑھا رہے ہیں. ایک دعا کرا اللہ جنہیں آئے نے انہاں نو مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما. اللہ سانو بیت اللہ دیاں نمازاں نصیب فرما. نماز نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو پڑھا رہے ہیں. صحابہ نمازہ نبی پاک دی اقتداء اندر پڑھ رہے ہیں. نماز پڑھ دیاں پڑھا دیاں ایک صحابی کہنے لگے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. نبی علیہ السلام نماز پڑھا رہے ہیں. صحابی نے باواز بلند پڑھے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. معنی کیے اللہ ہمیشہ تو بڑا ہے, ہمیشہ لی بڑا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلمہ سنیا والحمدللہ کثیرہ. صحابی نے آکھیا ہے پاویں میں ماڑا ماں غریب ہاں پر اللہ دے گلے نہیں کردا, رب دیاں تعریفاں کرنا وا تے بہت زیادہ کرنا وا. کہدا اہل حدیث ہے ادھر ویکھو یار, کہدا اہل حدیث ہے, کہدا اہل سنت ہے. جے اللہ نے 5 سال پوت نہیں دیتا کدی کسے ٹھیری تے کدی کسے ٹھیری تے, کدی کوئی چھلا پاوندا ہے کدی کوئی کڑا پاوندا ہے. اور میرے بھائی بھاویں مقروض ہو بھاویں بیمار ہو بھاویں بے اولاد ہو والحمدللہ کثیرا. جے صحابہ نال حب رکھ دیو پھر رب دا گلا نہیں, رب دا شکوا نہیں, رب دے نال غداری نہیں. اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا. اللہ ازل تو بڑا ہے, ابد تک بڑا ہے, ہمیشہ بڑا ہے. میں اللہ دی بہت زیادہ حمد و ثنا تعریف کرنا, صبح و شام اپنے رب دی پاکی بیان کرنا. صحابی نے باوادے بلند پڑھیا. جے توجہ رہی تے انشاءاللہ میرا مسلک بھی سمجھ آئے گا. نبی علیہ السلام نے سلام پھیریا تے نبی علیہ السلام نے فرمایا من المتکلم آنفا. صحابہ تواڈے چوں کیڑا ہے جنے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا تواڈے جو کلمہ کنے پڑھے ہیں؟ سارے صحابی خاموش نے. نبی پاک نے پھر پوچھیا ہے. اچھا ذرا مینوں بول کے ایک گل دسو, جس صحابی نے کلمہ پڑھیا ہے وہ بھی مسجد نبوی چ
نبی علیہ السلام ہی مسجد نبی نے تے کلمہ کنے پڑھیا نبی علیہ السلام نو پتہ لگا. پھر اچھی بولو عالم الغیب کون ہے؟ یہ 100 کو تو پتہ نہیں کیویں سن لیندا ہے, 100 کو تو پتہ نہیں کیویں سمجھ جاندا ہے. فرمایا بھیا کنے کلمہ کیا؟ ایک غریب جہا صحابی آندا اللہ دے نبی ناراض نہ ہوئے ہو, رب دے پیار جملہ نکلیا ہے تے میں اپنی نہ آواز تے کنٹرول کر سکیا تے نہ اللہ دے رسول اپنے لہجے تے کنٹرول کر سکیا. محبت دے نال آوازاں بلند ہو گئیاں, اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا. صحابی نے بھی اونچا کیا ہی, تہیں ذرا ایک باری پڑھ کے مینوں سناؤ. ہاں سارے پڑھو انشاءاللہ, پڑھو. اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. صحابی آندا اللہ دے نبی میں آکھیا ہے. نبی پاک علیہ السلام نے 3 گلاں ارشاد فرمائیاں. ایک آپ نے فرمایا عجبت لہا, اینے سونے الفاظ اندر تو اللہ دی تعریف کیتی ہے کہ میں اللہ دے نبی دا تو ایمان تازہ کر دیتا ہے. فتحت لہا ابواب السماء, جدو تو آکھیا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا, میں کی ویکھیا اللہ پاک نے تیرے جملے دے استقبال واسطے آسمان دے 7 دروازے ہی کھول دیتے نے. اللہ پاک نے تیرے اس جملے نو اٹھان واسطے مسجد نبی اندر رحمت دے 12 فرشتے نازل کر دیتے نے. حیا کرو نبی دے صحابہ دا جنہ دا حیا آسمان دے پاک باز بھی کر دے رہے. خیر جڑی گل میں دسنی چاہنا, حضرت عبداللہ بن عمر فرماندے نے جدن دا میں سنیا ہے نا نبی پاک نے اس جملے دی تعریف بڑی کیتی ہے, اج دا دن آ گیا ہے میں کدی بھی جملہ پڑھن اندر غفلت نہیں کیتی. میں کثرت محبت دے نال پڑھنا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. اور میرے ایک ساتھی کہہ رہے شیخ صاحب کوئی بے اولاداں واسطے ذکر دسیا جے, کوئی کاروبار واسطے ذکر دسیا جے, اینجی سمجھ لو 100 گز رسا تے سرے تے گنڈ. جڑا بندہ آندا نا شیخ صاحب میرے کو ایڈے پیپر دعاواں دے نہیں پڑھے جاندے, تے کوزے چ دریا بند کرو جد چ رب دی بڑائی بھی ہوئے, رب دی حمد بھی ہوئے, رب دی تسبیح بھی ہوئے. جب 4 دن تنہائی چ رو کے اے وظیفہ پڑھ کے ویکھ, تیرا رزق زمین دی 7ویں تہہ چ بھی ہوئے گا, اللہ اتھوں بھی چک کے تینوں عطا کر دے گا. میرے پیارے بھائی حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں دے پڑھن اندر کدی غفلت نہیں کیتی, ساری زندگی پڑھدا رہیا. بلکہ اے بھی ایک طریقہ ہے. اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. ایک کہ سبحانک اللہ, یہ تو پڑھ دیو نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس روایت تو محدثین نے تراجم الابواب بننے نے, کدی کدی یہ بھی پڑھیا کرو اللہ اکبر کبیرہ. اگے سارے بولو والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واصیلا. اللہ میں جنہ بھی گندا گناہگار ہاں پر تینوں ازل تو لے کے اب تک وڈا منگنا تے تیریاں تعریفاں ہی کرنا وا. جہو جہاں بھی پاپیاں اللہ تیرے نال غداری نہیں کردا. وسبحان اللہ بکرۃ واصیلا, صبح شام میں تیریاں پاکیاں بیان کرنا. آؤ حضرات میں اپنا آخری وصف صحابہ دا وصف بیان کراں دے اپنی بات نو ختم کراں. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. صحابہ نال جے پیار کر دیو دے صحابہ جیسی توحید بنا لو. صحابہ نال جے پیار کر دیو صرف حدیثاں سنیا نہ کرو, حدیثاں لکھیا نہ کرو, جیڑی حدیث سنو دے تے عمل کریا کرو. رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد نبی جو خطبہ ارشاد فرمایا, حوالے دا سند دا میں ذمہ دار, لیکن توجہ چاہیے آخری باتاں. جمعہ پڑھا دیا حضرت ابوبکر آندے نے صدقے دیکھو جو اٹھائے نے تے اسی نا انشاءاللہ آن والے دنہ دے اندر تقسیم کرانگے. اونی دیر تک اونٹھاں دے باڑے چ کوئی نہ آوے جنی دیر تک اسی اعلان نہ کریے. ایک غریب صحابی بھی جمعہ پہ پڑھدا ہے تے گھر جا کے اپنی گھر دی نو دسدا ہے, بڑی وڈی خوشخبری ہے. سیدنا ابوبکر نے فرمایا صدقے دے کچھ اونٹ آئے نے, غریباں اندر تقسیم ہون گے تے کرما والی ہے. لگدا ہے گل بن گئی ہے, چلو کوئی 4 دن ساڈے گھر اندر بھی خوشحالی آئے گی. حضرت پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے جدوں گھر والی نہ گل کیتی, انہیں انج رسی پھڑائی
تے کہن لگی اللہ والےو اعلان ہون تو پہلے پہلے آواز پہن تو پہلے پہلے باڑے اندر ٹر جاؤ، یہ نہ ہوئے تسی لیٹ ہو جاؤ تے سانو اونٹ نہ مل سکے۔ اینو مہار پھڑیے، اونٹنی دی مہار پھڑیے تے باڑے دی اندر غریب صحابی داخل ہو گیا ہے۔ سیدنا ابو بکر بھی موجود نے، سیدنا عمر بھی موجود نے۔ جڑو باڑے دی اندر داخل ہویا ہے حضرت ابو بکر رضی اللہ، چونکہ وقت دے خلیفہ نے، استاد نے، انہوں نے نا ادبن و تعلیمن سمجھان سکھان واسطے، ادب سکھان واسطے او دی رسی پھڑی، انجو دی کمر تے دے ماری۔ جدوں کمر تے رسی ماری تھوڑا جہا وقت گزریا ہے، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بڑے افسردہ ہو گئے، بڑے پریشان ہو گئے، کہنے لگے جیدی کمر تے رسی ماری ہے انہوں بلا کے لے آؤ۔ سامنے آ گئے، یعنی کمر تو کپڑا اٹھایا تے ایک جملہ بولے ہے، اللہ دی قسم نماز فجر دا ڈر نہ ہوئے، میں چوم چوم کے فجر تک جملہ پڑھدا رہواں۔ حضرت عمر نے رسی پھڑا کے کیا ہے، میری کمر تے رسی مار لے، فمن لی من اللہ یوم القیامہ، فمن لی من اللہ یوم القیامہ، فمن لی من اللہ یوم القیامہ۔ اینا سارے سامنے میری کمر تے رسی مار لے، کل قیامت والے دن میں تینوں اللہ دی عدالت اندر قصاص تے بدلہ نہیں دے سکدا۔ وہ جڑا غریب بندے تے طرز کردا ہے، غریب بندے تے ہاتھ چکدا ہے، جی ایس ایچ او میرے ہاتھ وچ ہے، میں میرے ہاتھ وچ ہے، پلاٹاں تے قبضے کردا ہے، حرام خور ہے، غریباں کو بددعا لیندا ہے۔ اونے صحابہ دا عظمت کی سمجھے، صحابہ دا شان اونے کی سمجھے، اونوں صحابہ دے کردار دا کی پتہ ہے؟ یار مینوں رب نے علم اس واسطے دیتا ہے، مینوں رب نے عمل اس واسطے دیتا ہے، عہدہ شان اس واسطے دیتا ہے کہ میں غریب لوگاں دا جینا حرام کر دیاں، جنوں چاہواں جتھے مرضی ٹھیٹ کراں، بےزت کراں، طرز کراں، میری زبان ہی لگام اندر نہیں۔ میرے بھائی جے رب نے عہدہ دیتا ہے، شان دیتا ہے، صحابہ دے سیرت اور صحابہ دے کردار دا پیغام ہے جے غریب تے ماتحت لوگاں دے معاملے اندر اللہ کولوں ڈر جاؤ۔ وہ کہنے لگا حضرت کی ہو چیاں گلاں کر دیو، خیر حدیث اندر میں پڑھیا ہے، حضرت ابو بکر نے ایک اونٹ منگوایا ہے، توجہ، ایک بڑی خوبصورت جی چادر منگوائی ہے، 5 دینار منگوائے نے، اونی دیر تک اس بندے نو جان نہیں دیتا جنی دیر تک اس بندے دے چہرے تے مسکراہٹ نہیں آ گئی۔ کئی بندے نے شیخ صاحب کوئی خاص وظیفہ دسو، کسے ویلے نا وظیفے نہ گلانی، حق والیاں دا حق واپس کر دو، تانوں وظیفہ پڑھن دی لوڑ ہی نہیں۔ حضرت بلوچ صاحب ہے ریاض دا واقعہ ہے، بہت بڑا راکی میرا دوست ہے، پورے حجاز اندروں دم کردا ہے، وہ آندا میرے کول ایک بندہ آیا، او دے بازو دا درد نہیں سی جاندا، میں انہوں دم کیتا، اگلے دن آیا درد اور ود گیا، پھر دم کیتا، درد اور ود گیا، پھر دم کیتا، درد اور ود گیا۔ اچھا وہ آندا ہے میں رات نو اٹھیا نفل پڑھے، میں کہا مالکا اے دم میں بے اولاد نو کرنا تو بیٹا دینا ہے، مقروض نو کرنا تو قرضے اتار دینا ہے، اینو میں دم کیتا ہے درد دا ود گیا، گل کی ہے؟ خیر آندا میرے دل چ گل آئی کہ اگلے دن گل کرنی ہے، وہ دم کران آیا تے حضرت پتہ کی آندے نے؟ آندے نے اج میں دم نہیں کرنا، میری گل تے غور کر، مینوں اس طرح لگدا ہے کہ تو کسے ماڑے بندے تے ظلم کیتا تے تینوں نہ اودی ہاں پی گئی ہے، ایتھے ہن دم نہیں چلنا۔ وہ سٹ پٹا اٹھیا کہنے لگا مولوی پہلے تیرا دم نہیں چل رہا جو الٹیاں سیدھیاں گلاں کرنا ہے، مولوی تانوں پتہ ہے پھر جو دیکھو یا نہ کیتا، غصے نہ ٹر گیا۔ خیر سوچی پی گیا، ملازم کٹھے کر کے کہنے لگا یار میں کوئی تہاڈے نال کدی وادی گھاٹی تے نہیں کیتی؟ ایک بول کے پتہ کی آندا ہے؟ آندا حضرت مینوں وہ گھڑی کدی نہیں بھلدی، تسی جدو فلاں جگہ تے اپنی کوٹھی بنائی، فلاں جگہ تے اپنی کوٹھی بنائی تے تہاڈی جگہ دے نال بیوہ دی جگہ سی، کچھ جگہ تسی ظلمن اپنی کوٹھی دی شامل کیتی تے بیوہ عورت بڑی روندی سی، للاں لیندی سی، اسی ویکھیا جے دامن اٹھا کے کہندی سی یا اللہ جے میرے سر دا سائیں مر گیا سی اینوں نہیں سی پھڑ سکدا، تو تے حیٌ قیوم ہے، تو تے لا تاخذہ سنۃ ولا نوم دی شان والا ہے، اللہ مینوں میرا حق چاہیدا ہے۔ حضرت اسی ویکھیا ہے بی بی چیخاں ماردی سی تے روندی سی تے آندی سی یا اللہ اس ظالم نو کدی خیر نہ پائی، انہیں میریاں بچیاں دا حق ماریا ہے۔ کہن لگا مینوں اس بی بی کو لے چلو یا اس بی بی نو میرے کول لے کے آؤ۔ خیر بی بی آئی او دے قدماں چ بیٹھ گیا، حساب کتاب لایا ہے، جنہ پیسہ روپیہ بنیا ہے اور بی بی دی جھولی چ تریا ہے، مزید تریا ہے، اونی دیر تک پیراں چوں نہیں اٹھا جنی دیر تک بی بی دے چہرے تے مسکراہٹ نہیں آئی۔ گھر واپس بعد چو گیا ہے، گھر دا دروازہ اپنا بعد چو کھڑکایا، اللہ نے بازو دا درد پہلے ہی ختم کر دیتا ہے۔ میرے بھائی اج دے پروگرام اندروں جے میں تے تسی ایک گل بھی سکھ کے لے جائیے نا، اپنے تو ماڑے تے طنز نہیں کریدا، اپنے تو ماڑے دا حق نہیں کھائیدا، کسے نو کمزور سمجھ کے او دے تے زبردستی نہیں کری دی۔
سیدنا ابو بکر وقت دے خلیفہ ایک معمولی حیثیت دے غریب آدمی دے ہاتھ دے اندر مہار پکڑا کے کہہ رہے نے فمن لی من اللہ یوم القیامہ، فمن لی من اللہ یوم القیامہ۔ یار مسلم دا مشہور واقعہ سارے ساڑے خطبہ بیان کر دینے۔ ایک صحابی سن لونڈی کو لو غفلت ہو گئی، بیڑیا بکری کھا گیا، فسکتہا سکتن، انہوں نے تھپڑ رسید کرتا۔ تھوڑی دیر گزری ہے، بے چین ہو گئے، انہیں بیچو بے چین ہو، ایک گھر سے دل ہی نہیں لگا، ڈرے ڈرے نبی پاک کو آئے، کہنے لگے اللہ دے نبی اس لونڈی نو میں اللہ دی بارگاہ جو بدلہ نہیں دے سکتا، گواہ ہو جاؤ کہ جڑا میں تھپڑ مارے ہے دے بدلے اندر انہوں میں اللہ دی رضا دی خاطر آزاد ہی کر دینا ہوا۔ آپ نے فرمایا میرے کو لے کے آؤ، آ گئی۔ نبی علیہ السلام نے پوچھا این اللہ، اللہ کتھے وے؟ انہیں نہیں آکھیا اگے اللہ، پچھے اللہ، کھبے اللہ، سجے اللہ، ہر دل چلا، گول چلا، پھول چل۔ آج تک بڑے بڑے شیخ الاسلام تے بڑے بڑے روشن خیال محقق میں ٹی وی تے وینا وا چٹے آ گئے نے، پر انہوں نے اے نہیں پتا لگا کہ رب دی ذات کتھے وے۔ اے کسی یونیورسٹی دی پڑھی بھی نہیں، نبی پاک دی صحابیہ ہے، بکریاں چار دیے پر اللہ دے بارے پورا علم رکھ دیا۔ فرمایا فی السماء الرحمن علی العرش استوى۔ تے آپ نے فرمایا انا من، میں کون ہوں؟ انہیں کیا انت نور من نور اللہ، تسی مختار کل ہو، عالم الغیب ہو؟ نہیں، فرمایا انت رسول اللہ، تسی اللہ دے رسول پاک ہو۔ نبی علیہ السلام نے فرمایا آزاد کر دے ایمان والی عورت ہے جگہ کی تے رب دی ذات عرش تے مستوی ہے، علم تے قدرت ہر جگہ تے وے، تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے ایمان والا ہے۔ لوگوں میں دسنا ہے چاہنا جے صحابہ نال پیار کر دیو تے توحید صحابہ جیسی بناؤ۔ صحابہ نے قبراں نو ملاں نہیں بنایا، قبراں نو فیکٹریاں نہیں بنایا، لا چھلا تا ولا کڑا تا ولا دھاگا تا، دین دے نام تے کوئی دکانداری صحابہ نہیں جے کیتی۔ صحابہ نال جے پیار دے دے صحابہ جیسا عقیدہ بناؤ، صحابہ نال پیار جے جتھے نبی پاک دی حدیث آ جائے تن من دھن پیغمبر دی حدیث دے سامنے قربان کر دے ہو، تے جے صحابہ دا مل پایا ہے، قدر پایا ہے، تے خلق خدا دے معاملے اندر صحابہ دے کولوں ڈر جاؤ۔ اکثر میں واقعہ بیان کرنا اج بھی کر دینا، موضوع دی مناسبت ہے۔ نبی پاک دا ایک صحابی اپنے بستر تے لیٹیا، اٹھیا نہیں جاندا، بیٹھا نہیں جاندا، تے بچیاں نو کہنے لگے بیٹا او سواری لے آؤ ہاں جے تے میں سفر کردا رہا۔ سواری آ گئی، انج اکھاں بھر کے سواری نو پہ ویندے نے تے چار گلاں کیتیاں، تینوں میں کدی دھوپے نہیں بنیا، کدی تینوں میں چارہ گھٹ نہیں پایا، میرے کولوں تینوں جے کوئی لین آوندا سی تے مینوں دس دینا سا کہ میرا جانور کنا کہ بھار چک سکدا ہے، لیکن اے دے باوجود رہندیاں وعدے گھاٹے ہو جاندے نے۔ تے جے میرے کولوں کوئی زیادتی ہوئی ہے تے لا تو خاصمنی عند ربی، مینوں دنیا تے معاف کر دے، کل قیامت والے دن میری شکایت میرے رب نو نہ لائی۔ صحابہ جانوراں کو معافیاں مانگتے ہیں، تو سسر نو گندیاں گالاں کڈنا۔ اے دا جرم اے کہ نے اپنی جوان بیٹی تیرے بستر دی زینت بنائی ہے تاں تو سسر نو گندیاں گالاں کڈنا، سس نو گندیاں گالاں کڈنا۔ اے دا جرم اے کہ نے جوان بیٹی کلمے دے نام تے تیرے اگے ٹوری، نام تو صحابہ دا لینا ہے، بات تو صحابہ دی کرنا ہے، تے معافی تو استاد کو نہیں مانگدا۔ بلوچ صاحب میں نہ کرنا نہ سنیا، ایک شاگرد بڑا ذہین شاگرد سی، میں انہوں جاننا، استاد نال اودا ایک چھوٹا جہا اختلاف ہویا۔ یار اختلاف کتنے نہیں ہوندا، اختلاف ہو جائے تے گالاں کڈنا ضروری ہے، جھوٹ بولنا ضروری ہے، اختلاف ہو جائے تے تہمتاں لانا ضروری ہے۔ آجی صاحب یقین منو استاد دے نال چھوٹا جہا اختلاف ہویا، انہیں اپنے استاد نو انیاں گندیاں گالاں کڈیاں، اج تک استاد نو بلاندا نہیں جے، تے اپنے استاد نو انیاں گندیاں گالاں انہیں کڈیاں نے جیڑیاں گالاں کافر بھی نہیں کڈ دے۔ اج 20 سال ہو گئے جے کم از کم مینوں ویندیاں کہ انہیں استاد کو معافی نہیں منگی۔ میرے بھائیو تانوں رفع الیدین مبارک، آمین بالجہر مبارک، تانوں پیراں نال پیر لا کے نماز پڑھنا مبارک، پر تانوں میں رب دا واسطہ دے کے کہنا اسی اگے تعداد اندر بہت تھوڑے ہیں۔ خلق خدا دے معاملے اندر اللہ کو ڈرو، کسے دے عیب دا پتہ چلے پردہ پوشی کرو۔ پوچھیا جی ملازم نو کنی باری معاف کریے؟ فرمایا 70 دفعہ غلطی کرے 70 دفعہ معاف کرو۔ اسی ایک چھوٹی جی گل ہو جائے ویندے ہی نہیں کہ اس بندے دے میرے تے احسانات بڑے نے۔ تسی مینوں ایماندار نہ دسو ہاں، جے کسے فیکٹری چوں کسے نے ملازم کڈیا تے گندا کر کے، جے کسے مسجد چوں کو مولوی نکلیا تے جو ہوندا ہے تہاڈے سامنے، کسے مدرسے چوں کو گیا ہے، کسے گھر چوں کو گیا ہے، بھائی اختلاف ہو جائے زبان نو کنٹرول اندر رکھو، خدمات دا اعتراف کرو، اپنے اندر تقوی پیدا کرو، اخلاص پیدا کرو۔
اے جے صحابہ دا کردار، اے جے صحابہ دی زندگی اللہ دے حضور میں دعا کرنا اللہ سونیا سانو صحابہ جیسا عقیدہ توحید نوازیا جے، سانو صحابہ دی طرح حدیث دے نال والہانہ محبت کرن دی توفیق عطا فرما، اور یا الہ العالمین خلق خدا دے معاملے اندر جے میں صحابہ اس سے بڑے معاملہ صاف کر لیندے، دل صاف کر لیندے، معافی دے طلبگار بن جاندے، اللہ سونیا سانو زدہ چھڑن دی توفیق عطا فرما، دل دی نرمی نصیب فرما۔ میرے بیان اندر اگر کوئی خیر دی بات سی اللہ پاک اپنی رحمت دے نال قبول فرما، اگر کوئی کمی کتائی سی اللہ پاک سانو سارے نو معاف فرما۔